السلام علیکم۔ لو جی، میں مصدیق حیرت اپنی بال ادب کتاب ہوٹے ماٹے دے وچوں چند نظماں پیش کراں گا۔ اک نظم اے چنگا انسان۔ وڈے صاحب پچھدے نیں بچے نوں، کی بنیں گا؟ تے اوہ کہندا کہ وڈا ہو کے کی بناں گا، جو آکھو گے جی بناں گا۔ ابو آکھے ڈاکٹر ہو جا، دادا بولے ماسٹر ہو جا، نانا نانی آکھن فوجی، یا فیر کرے کمائیاں کھوجی۔ تھانیدار نوں تایا گاما، لیکچرار لئی تڑفے ماما۔ امی بولے پتر واری، میں تے آکھاں بن پٹواری۔ ہٹویں بیٹھی بولی ددو، ایہنوں میرے نیڑے سدو۔ دادی گل سنائی آخر، دل میرے نوں بھائی آخر۔ کم کار تے سارے دھندے، لبھ لیندے نیں آپے ای بندے۔ کھوجی، فوجی یا پٹواری، جو بن جاویں میں بلہاری۔ اپنے کول بٹھا کے مینوں، بولی سینے لا کے مینوں، حیرت ساڈی شان بنیں گا، جے چنگا انسان بنیں گا۔ حیرت ساڈی شان بنیں گا، جے چنگا انسان بن۔ نظم اے جی پیارا پاکستان۔ جگ گھم کے سارا تکیا، پاکستان پیارا تکیا۔ وگدیاں ندیاں نہراں ایتھے، دم دم لہراں بہراں ایتھے۔ پل پل اک نظارا تکیا، پاکستان پیارا تکیا۔ چونہہ ویراں دا اک گھرانا، اکو چلھے پینا کھانا، خوشیاں دا گہوارا تکیا، پاکستان پیارا تکیا۔ تے دل نوں موہندا اے من موہنا، ہرے رنگ دا جھنڈا سوہنا، گبھے چن ستارا تکیا، پاکستان پیارا تکیا۔ توڑ کراچی تیک پشاوروں، توڑ کراچی تیک پشاوروں، کوئٹہ چولستان لاہوروں، جنت وانگ سوارا تکیا، پاکستان پیارا تکیا۔ حیرت من دے سچے ویکھے، بڈھے گبھرو بچے ویکھے، چار چفیرے یارا تکیا، پاکستان پیارا تکیا۔ نظم اے جی تتلی۔ اڈدی اڈدی آوے تتلی، پھلاں تے بہہ جاوے تتلی۔ اک پھل اتوں دوجے جاوے، دوجے توں فیر تیجے آوے۔ گلشن گلشن سیر کرے پئی، صبح دوپہرے شام کرے پئی۔ رنگ برنگا بانا پاوے، پھلاں ورگا روپ وٹاوے۔ ہر اک تائیں سوہنی لگدی، سوہنی تے من موہنی لگدی۔ انگ انگ اوہدا ہر نازک، انگ انگ اوہدا ہر اک نازک، سارا جثہ تے پر نازک۔ کول ہووو تے ڈر جاندی اے، پھڑ لئیے تاں مر جاندی اے۔ خوشبوآں دے وچ وسدی رہندی، خوشبوآں وچ وسدی رہندی، کلیاں دے نال ہسدی رہندی۔ گندی تھاں نہ بھاوے تتلی، پھلاں تے بہہ جاوے تتلی۔ لو جی، نظم اے رولا رپا۔ بلی نوں جد سٹی ماں نے، بُرکی آن دبوچی کاں نے۔ کتا ویکھے تے للچاوے، پر نہ پیش کوئی وی جاوے۔ شارک دوروں اڈدی آئی، ٹیں ٹیں بولے بھکھ ستائی۔ بکری ڈر کے کیلیوں کھلی، کھریاں دے نال پاڑی جلی۔ خطرہ ویکھ کے کاں کرلایا، اپنا سب پروار بلایا۔ تتر آکھے کڈھو بنے، پنجرہ توڑے متھا بھنے۔ ویکھ تماشا ابو اٹھے، روٹی پکڑ مروڑی مٹھے، روٹی پکڑ مروڑی مٹھے۔ ٹکڑے کر کے کوٹھے مارے، کھاون پئے جناور سارے۔ کوئی جناور رہیا نہ بھکھا، حیرت سارا رولا مکا۔ لو جی، نظم اے ہسدے رہوو۔ ہسدے رہوو، ہساؤ سب نوں، خوشیاں وچ رلاؤ سب نوں۔ دکھ درداں دا ہونا مکے، دیس دے وچوں رونا مکے۔ دسو گل بھراؤ سب نوں، ہسدے رہوو، ہساؤ سب نوں۔ بے فائدہ اے جنگ لڑائی، آپس دے وچ مار کٹائی۔ ویر کرودھ بھلاؤ سب نوں، ہسدے رہوو، ہساؤ سب نوں۔ کھیڈ رچائیے رل کے اکٹھے، رانے موچی رائیں چٹھے۔ عزت نال بلاؤ سبھ نوں، ہسدے رہوو ہساؤ سبھ نوں۔ خوش رہن تے خرچ نہ آوے، نہ کھیچل نہ پیسہ جاوے۔ سودا مفت تولاؤ سبھ نوں، ہسدے رہوو ہساؤ سبھ نوں۔ چانن ہر اک ویہڑے رکھو، دیوا بال بنیرے رکھو۔ حیرت لو پچاؤ سبھ نوں، ہسدے رہوو ہساؤ سبھ نوں۔ لو جی، نظم اے قائد دا فرمان۔ ذاتاں نوں بے معنی آکھو، سارے پاکستانی آکھو۔ بابے قائد نے گل سوچی، رانے رائیں جٹ نہ موچی۔ کر کے یاد دہانی آکھو، سارے پاکستانی آکھو۔ اچی نیویں ذات نہ کوئی، ذاتاں دے وچ بات نہ کوئی۔ ایہہ وے ریت پرانی آکھو، سارے پاکستانی آکھو۔ نفرت ویر کرودھ مکاؤ، آپس دے وچ گھل مل جاؤ۔ مسلم قوم قرآنی آکھو، سارے پاکستانی آکھو۔ شیعہ سنی کی وہابی، دور دلاں چوں ہووے خرابی، دور دلاں چوں کل خرابی۔ حیرت گل ایمانی آکھو، سارے پاکستانی آکھو۔ لو جی، نظم دا عنوان اے 1 روپیہ۔ کر کے کیویں مہیا دے دے، ابو 1 روپیہ دے دے۔ شوق ساڈا کر دے پورا، وکدا باہر لاہوری پوڑا، چلدا اگلے چونک پنگھوڑا۔ کرنا سیر وہاڑی بورا، ویکھاں بھکر لئیا دے دے، ابو 1 روپیہ دے دے۔ ریڑھی والا کالو ویچے، دال چنے تے آلو ویچے، نویں کھڈونے لالو ویچے، موٹر کاراں بھالو ویچے۔ پانی تردی نئیا دے دے، ابو 1 روپیہ دے دے۔ گلیاں دے وچ ہانی میرے، گلیاں دے وچ ہانی میرے، کھیڈاں کھیڈن شام سویرے، سڑکاں اتے ریڑھن ریڑھے، مڑ مڑ پاواں ترلے تیرے۔ سائیکل دا اک پہیا دے دے، ابو 1 روپیہ دے دے۔ حیرت سچی دساں کہہ کے، حیرت سچی دساں کہہ کے، ضد کراں گا پیریں پے کے، ڈانٹ ڈپٹ وی ساری سہہ کے، جانا اج ضروری لے کے۔ کر کے پک تہیا دے دے، ابو 1 روپیہ دے دے۔ لو جی، نظم دا عنوان اے نصیحت۔ جتھے گئی سی میری اکھ، اوتھے پے سی ڈھیری ککھ۔ ککھاں دے وچ قلم گواچی، اتوں آ گئی وڈی چاچی۔ ہتھیں ککھ پھرولن لگا، قلم گواچی ٹولن لگا۔ چاچی نے گل اکو دسی، اوہ میرے من وچ وسی۔ ککھاں دے وچ ہتھ نہ پانا، متاں ہووے کوئی بچھو بانا۔ سنی نصیحت پچھے مڑیا، حیرت اپنے گھر نوں ٹریا۔ لو جی، نظم دا عنوان اے چوری۔ امجد میتھوں قد آور سی، ایسے لئی کجھ زوراور سی۔ وچ کلاسے اکٹھے بہندے، اپنا سبق پکاندے رہندے۔ اک مشہور کہانی اوہدی، عادت سی شے چرانی اوہدی۔ میری اوس کتاب چرا لئی، بستے اپنے وچ لکا لئی۔ آکھے مندری چھلا چیچی، کسے منڈے دی شے کھڑیچی۔ میرے ساہمے مکر جاوے، جھوٹھی موٹھی قسماں کھاوے۔ میڈم تیکر مسئلہ آیا، دوہاں نوں اس کول بلایا۔ امجد نوں پہچان گئی سی، حرکت اوہدی جان گئی سی۔ غصے دے وچ چھڑی وکھائی، امجد کڈھ کتاب پھڑائی۔ میڈم اس دے کن پھڑائے، اک دو فقرے سخت سنائے۔ حیرت زورا زوری چھڈی، اج توں امجد چوری چھڈی۔